اگوں ہن اللہ کریم دو پیغمبراں دا وقت اکٹھا قصہ بیان فرمیندن بھائی تریجا تے چوتھا قصہ حضرت موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام. موسیٰ علیہ السلام پیغمبر اور ہارون علیہ السلام بھی پیغمبر. دو پیغمبراں دا اللہ قصہ بیان فرمیندے جن دا خلاصہ یہ ہے کہ اے الہ تے معبود بنن دے لائق نہیں. الہ تے معبود والی صفتاں انہاں دے وچ کونی. الہ تے معبود دی صفت جڑی ہے وہ صرف اللہ کریم دی ذات ہے. دیکھو وَلَقَدْ مَنَنَّا عَلَىٰ مُوسَىٰ وَهَارُونَ بے شک اساں احسان کیتا موسیٰ تے ہارون دے اتے. اساں احسان کیتا مننا علی موسیٰ وہارون بے شک اساں احسان کیتا حضرت موسیٰ تے ہارون علیہ السلام دے اتے. وَنَجَّيْنَاهُمَا اس احسان دے کولو مراد کے ہے نبوت تے رسالت. اساں نبوت تے رسالت عطا فرمائی نہ ہاں پیغمبرہ کو موسیٰ تے ہارون کو. وَنَجَّيْنَاهُمَا اساں انہاں کو نجات عطا فرمائی. وَقَوْمَهُمَا تے انہاں دی قوم کو من الکرب العظیم ایک وڈی گھبراہٹ دے کولو انہاں کو اساں نجات عطا فرمائی. موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام کو. اور مولا کریم نے فرمایا حضرت موسیٰ تے ہارون کو بچاون والی ذات کہندی اپنی قوم انہاں دی ساری دشمنائی. اور ابراہیم حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام چھوٹے ان تے ہارون علیہ السلام وڈے ان. اور فرمایا وَنَجَّيْنَاهُمَا نجات دیتی اسا انہاں دوہاں کو وَقَوْمَهُمَا تے انہاں دی قوم کو بھی من الکرب العظیم وڈی گھبراہٹ دے کولوں. وَنَصَرْنَاهُمْ اسا انہاں دیاں نصرتاں تے مدداں کیتیاں. وَنَصَرْنَاهُمْ اسا انہاں دیاں نصرتاں تے مدداں کیتیاں. فَكَانُوا هُمُ الْغَالِبِينَ اور ہو گئے او غالب ہون والا وچوں. اتاں دیکھو سارے جمع متکلم دے مننا اساں احسان کیتا ہارون تے موسیٰ علیہ السلام دے. وَنَجَّيْنَاهُمَا اساں نجات عطا فرمایا انہاں کو اساں بچایا انہاں کو ہاں پیغمبراں کو. وَقَوْمَهُمَا انہاں دیا قوماں کو بھی. وَنَصَرْنَاهُمْ اساں انہاں دیا نصرتاں دی مدداں کیتیاں. یہ سارے اللہ کریم جمع متکلم دے سیغے اس واسطے استعمال فرماوندا بھی تاکہ پتہ لگنے جو اے پیغمبراں دا اپنا کمال نہیں یہ کمال اصل اللہ کریم دے انہاں کو بچاونا تے انہاں کو ایڈیا شانہ دیونا. اور پھر فرمایا وَآتَيْنَاهُمَ الْكِتَابَ الْمُسْتَبِينَ تے دیتی اساں انہاں کو کتاب واضح کتاب تورات شریف. کتاب دے کول مراد کیڑی کتاب ہی نے تورات شریف. اساں انہاں کو واضح کتاب تورات شریف عطا فرمائی. وَهَدَيْنَاهُمَ الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ تے دکھایا اساں انہاں کو صراط مستقیم دوہاں پیغمبراں کو. وَتَرَكْنَا عَلَيْهِمَا فِي الْآخِرِينَ تے باقی رکھا اساں پچھلے لوگاں دے وچ انہاں دے حالات تے انہاں دے قصے. سلام علی موسیٰ و ہارون تے سلام ہوئے موسیٰ تے ہارون دے اتے. وَإِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ بے شک اسا ایویں بدلہ دیندے راندے نیکوکاراں کو جویں بدلہ دیتا سے اسا موسیٰ تے ہارون کو. اِنَّهُمَا مِنْ عِبَادِنَا الْمُؤْمِنِينَ بے شک وہ سارے مومن بندہ بچو او بھی دو مومن بندے ہیں. اِنَّهُمَا مِنْ عِبَادِنَا الْمُؤْمِنِينَ. اتھا اللہ کریم نے کہ فرمایا کہ عبد ہیں عبد تے بشر ہیں نہ کہ نور. پیغمبرہ کوئی مشرک نور منیں دیں. اللہ کریم نے کتنا واضح فرمایا انہما من عبادنا المؤمنین ہیں سارے مومن بندے تے لیکن ہیں سارے بندے الہ تے معبود نہیں. یہ کتنے قصے آ گئے بھائی 4. پہلا قصہ کہندا آئی حضرت نوح علیہ السلام دا. دوجا قصہ حضرت ابراہیم علیہ السلام دا. تریجا تے چوتھا قصہ موسیٰ تے ہارون دا. یہ 4 قصے پیغمبرہ چون دے حال سن گی دینے جو معلوم تھی دے انہاں دے قصہ دے کولو جو او الہ تے معبود نہیں بلکہ اللہ کریم دے فرمانبردار اور تابعدار بندے ہیں. 5واں قصہ نے حضرت الیاس علیہ السلام دا. وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ 5واں قصہ برائے نفی شفاعت قہری.
اللہ کریم دے کولو کوئی زبردستی منوا نہیں سکدا نفی شفاعت قہری دا مطلب یہی نہیں اللہ کریم دے کولو سفارش کر کے تے کوئی منوا سکدا نہیں اللہ کریم کو نہ کہیں دی ضرورت ہے اور مولا کریم نے پنجواں قصہ بیان فرمائے وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ بے شک الیاس بھی ہے رسولہ میں چوہی کے رسول اِذْ قَالَ لِقَوْمِهِ او ویلا یاد کرن دے قابل جس وقت آکھا حضرت الیاس نے اپنی قوم کو الا تتقون کیا نیوے ڈردے تساں اپنے رب دے کولوں جو گناہ کریں دے کھڑے ہوئے تے حتیٰ کہ شرک کریں دے کھڑے ہوئے وقت بھی تو آکو ڈر نہیں لگدا اگو فرمایا اتدعون بالا ای بال ہک بوت دا نا ہی نے بال اے بوت دا نا اور قوم الیاس ایڈی سخت بت پرست آئی جو اللہ کریم دے در کو چھوڑ کے تے بال دا ہک بت بنایا نے اس بال دے سامنے جیری حاجت ہوئے پوری کرن واسے انہاں دو ویندے ہیں اللہ کریم نے فرمایا کچھ تشرم کرو جو اے جے خدا زندہ کو چھوڑ کے تے تسا لگے ویندے وے اس بت دو بت بھی اور فرمایا اتنا لکھا نے بھائی کہ بال ہک ایو جیاں بت بنایا ہوئے ہائی انا بال قوم الیاس کے معبود کا نام ہے قوم الیاس کے معبود کا نام ہے بال جس کا انہوں نے بت بنا رکھا تھا اور اس کی عبادت کرتے اور اس سے حاجات مانگتے تھے اور یہ بت سونے کا تھا سونے دا بت پورا بندہ ہی سونے دا بنا دیتا نے جس کی لمبائی 24 گز تھی لمبا اتنا ہے 24 گز ایڈا وڈا اس بال دا بنایا نے مجسمہ بت 24 گز لمبا سونے دا بنا ہویا 400 خدام اس پر مقرر تھے 400 خدام ہے جرا اس بت دی تابے داری کھڑائی بت بھی مویا ہویا موئے ہوئے دا بت بنایا نے نا تے سونے دا بنایا نے جن دی لمبائی 24 گز اور اس دے خادم ہیں 400 سرکاری ملازم رکھ دیتا نے اللہ کریم نے اتنا سارا انہاں دا واقعہ بیان فرمایا تو آپ کو شرم نہیں آندی زندہ خدا کو چھوڑ کے تسا اس بت دے اتے تے بت کو سونے دا بناون والے تسا اون تک شے نہیں بنائی تسا آپ بنائے سونے دا و 400 بندہ کھڑے ان دی حفاظت واسطے جیرا ایڈا محتاج ہے اپنی جان دی حفاظت نہیں کر سکدا جو متا کوئی سونا ہی ہو پٹ نہیں وے تو او الہ تے معبود تے مشکل کشا کی میں بڑھ سکدے اے مولا کریم نے اس واسطے فرمایا اے پنجواں قصہ ہی نے اور فرمایا حضرت الیاس علیہ السلام وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ بے شک الیاس ہے البتہ رسولہ میں چوہی کے رسول اِذْ قَالَ لِقَوْمِهِ جس وقت آکھا اس نے اپنی قوم کو اَلَا تَتَّقُونَ کیا نیوے ڈر دے تساں اس اللہ کریم دے کونوں اَتَدْعُونَ بَالَا کیا سڑیں دے وے تساں بال کو اتدعون بالا کیا سڑیں دے وے تساں بال کو وتذرون احسن الخالقین تے چھڑیں دے وے تساں احسن الخالقین کو احسن الخالقین اللہ کریم دی ذات فتبارک اللہ احسن الخالقین اللہ ربکم و رب آبائکم الاولین اللہ رب توالا تے رب توالے پہلے ڈالا پیواندا فَكَذَّبُوهُ پس جھٹلایا انہاں اس کو اس پیغمبر کو بھی جھٹلایا حضرت الیاس کو اور اس اللہ دی توحید کو جھٹلایا فَإِنَّهُمْ لَمُحْضَرُونَ پس بے شک وہ البتہ حاضر کیتے ویسن دہاڑے قیامت دے عذاب دے اندر إِلَّا عِبَادَ اللَّهِ الْمُخْلَصِينَ مگر اللہ دے مخلص بندے اللہ کریم بچا گھنسی انہاں کو وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ اور باقی رکھا سنا اس دا بھچ پچھلا دے پچھلے بھی جان دن جو الیاس کون ہے سلام علی الیاسین تے سلامتی ہوئے الیاس دے اتے الیاس بھی ہے الیاسین الیاسین بھی کسلے نے یعنی جی میں سارے کو یا
بعض مفسرین نے لکھا ہے کہ اے الیاس دا پیو ہے الیاسین، سلام علی الیاسین انا کذالک نجزی المحسنین، بے شک اسا ایویں بدلہ دیں دے رہے ہیں نیکی کرن والا کو، انہو من عبادنا المؤمنین، بے شک وہ سارے بندہ وچوں مومن بندے ہیں۔ اگو بھائی چھیواں قصہ حضرت لوط علیہ السلام دا، وَإِنَّ لُوطًا لَّمِنَ الْمُرْسَلِينَ، بے شک لوط